دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا۔ حضرت نوح علیہ السلام فرمائی چھے اے پروردگارا مخبل قوم مسئلہ بیان کرلا انی دعوتو قوم دعوت کرلو ایمان ہویا چیوی پیغمبر دعوت دی چاپ بارا کیوی چاپ بارا کیوی جو بزرگ رکھو دی چاپ بارا کیوی اے دے اللہ نامہ پر شوق سے اخرو دی چاپ بارا کیوی دی پیغمبر دعوت ہو۔ قرآن کریم کے رب العالمین فرمائی خوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول فرمائی پیغمبر اللہ فرمائی اے پیغمبرہ قل هذه سبیلی ادعو الاللہ۔ اے پیغمبرہ اے اللہ آخرن اے پیغمبرہ خاتم النبیین پیغمبرہ قل خلق دا مسئلہ بیان کا هذه سبیلی یا اللہ رب العالمین فطرف اندرا بلل چلے سبیلی دے مولیارو قل هذه سبیلی ادعو الاللہ۔ پیغمبرم چے دعوت ورکی خلقلا نو دی چاپ بارا کی دعوت ورکی یا اللہ رب العالمین پر طرف دعوت ورکی اور ہر یو پیغمبر مشن داوی چے دے انسانانو تعلق براہ راست صرف دے چاس رجوڑ شی اکمل گری چی خبر دی اللہ نامہ ناخلی غم پر شوق سے دے اللہ نامہ خلو اللہ پہ نجات دے کرے دے پیغمبر کوشش داوی چی دے مخلوق تعلق دے چاس رجوڑ شی دے اللہ سے رجوڑ شی۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہنا یہ حبش بادشاہ تپوس گئے اے جعفرہ کہ تو سے یو پیغمبر محمد بنا مادون دے رو غلے سڑے یا وہ مشن سے یا وہ روزگار سے یا وہ مصروفیات سے آغویتا پلانڈو الفاظوں کے خبر کئی اے نجاشی اے حبشو بادشاہ لے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مشن دارے لے اخرج العبادہ عن عبادت العباد الى عبادت رب العباد۔ اے نجاشی دے محمد الرسول اللہ مشن دارے چھے انسانان دے انسانانو دے غلامین ہوزے او انسانان صرف دے چامن دوالا جوڑ شے دا دے پیغمبر مشنوی دا دے پیغمبر مصروفیت دے علماء حق جنی جاغوم دا غکار دے چاہوے خلق را بلینو چالا اللہ طرف لا زکا علماء کرام جنی دا دے پیغمبران وارثان دے امام الانبیاء فرمائی ترمیزی کے روایت ہے العلماء ورثۃ الانبیاء دا علماء دے پیغمبران وارثان دے او ان الانبیاء لم یورثوا دینارا ولا درہما ولكن ورثوا العلم۔ انبیاء کرام علیہ السلام پمیراس کی مال و دولت ننے پریخے درہم و دیناری ننے پریخے بلکہ انبیاء کرام پمیراس کے علماء کرام لا علم پریخے امام الانبیاء فرمائے فمن اخذہ اخذ بحظ وافر کم یو سرائی چی دا علم پسئی بنیاد سر روخ لے امام الانبیاء فرمائے اللہ دے رہی ساویر کرلا یہ پیغمبر مشن سیوی خالق چاہتا